اس بندے نال میری گال کوئی نہیں جڑا اس نیت تے ٹورائے بے بن کے میں عشق دی نماز پڑھاواں. یہ عزاداری ہے حسین، عشق دی نماز ہے. خالق کائنات دے ذرے ذرے چ موجود ہے، لیکن کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا جو میں خالق کو ڈٹھا ہے. کوئی بندہ بشر دعویٰ نہیں کر سکتا میں خالق کو ڈٹھا ہے. جڈا بھی سوال تھی وے خالق کو ڈٹھا ہے گی تو اسا مختصر جواب دینے بے اللہ اپنی نشانیاں تو پہچانا مہندا ہے. علامنا ضرور ہے بھاویں جڑی تھکے بیٹھے وے، خالق اپنی نشانیاں تو پہچانا مہندا ہے. چلو بات میں یہ کیوں نہ آکھاں اے دل تسلی دے وچ کھڑا ہے. جا کے سننے میں آکھے اے دل تسلی دے وچ کھڑا ہے، علی دی گلی دے وچ کھڑا ہے. میں آکھے اے دل تسلی دے وچ کھڑا ہے، علی دی گلی دے وچ کھڑا ہے. میں بار بار اس واسطے آدھا کرنا جو کوئی بندہ پیچھا نہ رہ وجے. ہن میری اگلی سطر دوتے علی سی وہ بندہ جے گھر تے سخی عباس دا اللہ موسی. میں آکھے اے دل تسلی دے وچ کھڑا ہے، علی دی گلی دے وچ کھڑا ہے. خدا دا جلوہ جے دیکھنا ہی علم دی تھلی دے وچ کھڑا ہے. فضیل دے دیاڑے نین بھائی اور حکم دیتے تو انہیں حکم دی تعمیر کر دے آیا. ایک قصیدہ سرکار غازی عباس دی شان دا، اس کے بعد ذکر مسائل سارا نا پروگرام ہے نا قصیدہ سنوا دے ماں. اچھا مل کے با جماعت صلوات پڑھو تو میں جناب نو قصیدہ سنوا دے. دیہاڑے رومن دے ہیں ارادی کوئی نہ کسی دا پڑھندا، لیکن بھائی اور دا حکم ہے چلو ذکر ہے. چودہ دا جتنا ذکر ہے قرآن ہے. چلو میں اپنے حصے دا قرآن پڑھدا تے تسا مل کے با جماعت صلوات پڑھو. یہ جڑے بھائی بیٹھے لکھا ہوں تو مجلس کا ماحول سونا بڑھ گیا. تسا مل کے صلوات پڑھو. قصیدہ سخی عباس کا قصیدہ نہیں بلکہ علامہ نقل علامہ ناصر عباس ملتان علیہ وہ فرمیندے ہوندے ہیں مجلس دے وچ بندے نہیں بولدے بندہ دا عقیدہ بولدے. جندا عقیدہ میرے نال بول سی ساڈے تے جداں اوکھی بنے مشکل آویں انسان ہے تکلیف آویں دیئے مشکل آویں دیئے اساں سخی عباس دے علم تلے ون کے دعا مانگدے ہیں کیونکہ ساڈا وسیلے یہ ہیں. میں تھوڑا عقیدہ بیان کرنا تسا مل کے با جماعت صلوات پڑھو. جندے اللہ مگے منگے دے دعا ساڈا مولا پیر غازی ہے مولا پیر غازی ہے. وہ بندہ علانی جیڑا بندہ سخی عباس کو اپنا پیر مندا ہے. سمجھ آ رہی ہے نا؟ جیندے اللہ مگے منگ دے دعاواں او ساڈا مولا. اللہ سارا کو زبان دیتی ہے بولو ساڈا مولا. سارے بولو او ساڈا مولا. جتنے تے سارے نال ایسے نہیں لفظاں دھرا ساں او ساڈا مولا. چلو جے کو بولن نہیں آندا 2 منٹ واسطے زبان میسم تے مار دو تھاری چمنگے او ساڈا مولا. پیر غازی ایسی سطر سناواں حلالیاں موالیاں دے ہاں ٹر جائیں. جیندے اللہ مگے منگے دے دعاواں او ساڈا مولا پیر غازی ہے مولا پیر غازی ہے. جیندے اللہ مگے سچے دے دعاواں او ساڈا مولا پیر غازی ہے مولا پیر غازی ہے. جیندے ڈارے کو جھکے نے وفا او ساڈا مولا پیر غازی ہے.
पीर बहुत मेहरबानी बहुत शुक्रिया सारा दिन जुलूस दे थके इतने अला पे मेरे की काफी जेंदे दर को झुकन वफावा ओ सादा मौला मेरे राजी मेरी ज़ाकरी दे विच इस तो वलियां 17 कोई नहीं जड़ा मैं फिक्र हुन पिया पढ़दा माशाल्लाह जनाब हसन हुसैन दे जोड़े हैं जन्नत दे विचों माशाल्लाह देखन आया इस सरदार मलाइका दरवाजे पे आके दकुल बाप की दोस्त ते साईं दी कनी धीमे जेले जिस पूछे कौन है आदा कड़े हसनैन दा दर्द माशाल्लाह जोड़े हैं जन्नत दे विच देखन आया इस सरदार मलाइका ते चाचा जी दरवाजे पे आदा खड़े हसनैन दा दर्दियां लेकिन मैं जिक्र गाजी अब्बास दा पिया करेना दसना चाहना गाजी अब्बास दे चोले सीते कहन किवें भाई जेंदे चोले सी गई सेने नाज मनाने जिस दे बहने अल्लाह वास्ते बेनी आजी न करे फिक्र मुकम्मल पे करे ने किवें भाई जेंदे चोले सवा लाख नारा है थका हुआ नारा नहीं मारना अल्लाह ने सानू और अता कीता है तुसा दुआ लिया देवे तो सजे मुंडे वाला खत्म कुरान दा सवाब लिख दे दो हाथ बुलंद करो ते बोलो हैदरी चलो थके बैठे वे अगर तुसा ने मेरे नाल थी वो तो मैं तो आज गाजी लड़दा ना दिखावा शर्त उस बंदे नाल है जेड़ा तवज्जो जी बैठे ते जेड़े सखी अब्बास को अपना राहबर मन्नी वता उस बंदे नाल गाल है कहंदे इत्था अब्बास पानी अब्बास मनेंदे उस बंदे नाल मेरी गल ही कोई नहीं जेंदे दिल च अब्बास वसदा है मैदान जंग सफीन दा मैदान जनाब गाजी अब्बास इज़्ज़त जंग है जेड़ा सरकार गाजी अब्बास लड़े अली ने पुत्र को तैयार करना शुरू किया बल्कि इन क्यों ना का अली ने अली को तैयार करना शुरू किया अली बादशाह ने अपनी ज़िरे जनाब अब्बास को पवाई अपना मामा गाजी दे सर ते रखो अपना घोड़ा दितो अपनी तलवार गाजी दे हाथ च दितो वो तलवार दितो जेडी अर्श तो आई है जनाब गाजी अब्बास जेवेले मैदान दे विच आई दुश्मनां दे विच खलबली मच गई है एक बार को आदम देखो ना मैदान चावण वाला कौन है जेड़ा बड़ा बड़ा काफिर आई वादे आओ मेरे नेड़े आओ मैं दसा ना मैदान चावण वाला कौन है ओ बिना दे पासे देख के केड़ी गल कर दे भाई इवें लगे दे शेर गले विच मैदान दे आया ले एक फिक्रा ये सदा अंदर से सुनो उसे तो मैंने शायद पढ़ लेता गाजी वफादा गाजी वफादा गाजी वफादा गाजी वफादा ज़ाकरी नाल प्यारे वफादा वफादा परवरदिगारे फौजे हुसैनी
دا اے صلاح ہر ہستی تے ہر کہتے بچپن بھی ہوں دے دسنا چاہنا سرکار غازی آباد دا بچپن گزرا کیویں سنوا دے کیویں بھائی کل جان بچاوے جنبے کڈاوے انگلے پکڑ کے ٹرنا سکھاوے میں آکھے انگلی پکڑ کے ٹرنا سکھاوے ٹرنا وہ بھی سکھیں دیئے جو تو آپ کو ٹرن دی راہ لائی آندے پوری پوری دو جو کی نمائی کل جان چاوے جنبے کڈاوے انگلے پکڑ کے ٹرنا سکھاوے بیکے علی جان اکھے ہے میں مر ونجا بیکے چاہیے روڑی کا اکھے ہے میں مر ونجا غازی دے بہانے ٹرنا پسک دے منجن سے بازارے غازی چلو تک بزرگاں دے رنگے چکمائن غازی عباس گھر دے وچ آئیں تے ماں پوچھے ہے عباس دیہاڑے کتھاں پیا گزرے نہ سارے کچھی دے بزرگ ذکر پڑھدے ہوندے نے بھئی عباس ماں دے سامنے آ کے سی اماں اج میں بھیڑی دے رلے رہی ہاں تے نہ بھیڑی دا نام ہے نہ تے میری سہنا کرے عباس کیڑیاں بھیڑی ماں زینب تے کلثوم میریاں بھیڑی تے نہ کدے زینب تے کلثوم میریاں بھیڑی میری سہن پتر دے پاسے دیکھ کے کیڑی گل کر دیے بھائی بانے دبالے نوکر میری سائن دی آواز بیان دیا ہے بہانے دبالے تیری آن ڈھیلی تو نوکر انہاں دا او تیری آن تیری تے کچھیں دیا ہن تھکویں دیا ہن تے کچھیں دیا ہن تھکویں چلو سونا رو بیٹھ ایک ستر تینوں بھائی سنوینا ذاکر پڑھ دے ہوندے ہیں کئی دیہاڑے عباس بھیڑے دے ویڑے نہیں گیا کہ جڑیاں بھرا تو پل نہ ہیں وستیاں رب جانے انہاں دیہاڑے کیویں گزارے ہو سے میری آلیا سین دی آواز بیان دے کلثوم اپنا برقع پایا میرا چاہیا اوندا پتہ کراؤں جڑا سارا پردہ دا زامن ہے ابالے قدم چاہ کے ماں دی حویلی چاہیے میں آتے ابالے قدم چاہ کے اس ابالے قدم چاہیں جے کو ڈورن دی راہ نہیں آندی ابالے قدم چاہ کے ماں دی حویلی چاہ کے اچھائیں نہیں تھا باس موجود ہے علی دیدی ہے کہاں ہے باس بیڑی کیوں نہیں آیا اسا کھانا رکھ رکھ کے تیری انتظار کی دی عباس پیران دے پاسے دے دے جد عباس دے دا کیوں نہیں میرے دیکھ میں تیری کے لگ دیاں سردار دی آواز پیاں دی تو مرشد آدھی ہے میں نوکراں دینا کسی نو میں نوکراں علی دی دیا کہ ہی کے گل دا جواب دے نوکرو کہ میں نے متھے کیوں لگ داری آئے ہیں قدمات اثرا کیا کہ جتنا لگ چکا مقدومہ معافی دے آئی تو بعد میں تیرے متھے نہ لگ سا علی دی دی سمجھے شاید عباس ناراض ہو سی عباس دی پیشانی تو گو سا دے کے علی دی دی بھرا دے پاس دے کے آ دیئے رنج نہیں کبیدہ بیڑا جنالے مہمان ہو دیا اے گھر وچالے رنج نہیں کبیدہ بیڑا جنالے مہمان ہو دیا اے گھر وچالے ٹر وے دیا ہن
بدل گئی رتیں بدل گئے زمانے اجڑ گئی تھی علی دی اجڑی تو اسے ویلے دی آئی نا دن 28 رجب کو ٹر پئی آئی تے 120 مستوری سے عباس دے سہارے تے ٹری آوی اج میں تیری منت تے نہیں کرنی رو نہ رو تیری اپنے مرضی ہکا گل تے سوچ چا جندے آسرے تے ٹری آئی اج او لہ گئے تے مان مک گئے میں قربان ہو جاواں اج ایویں رو جویں عباس دی شہادت تے علی دیاں تھیاں رونیاں سارے ماتمی ہوئے تے اللہ تانوں ہاتھ عطا کیتے رومن نہ وی سر دا پرسا دینا ہمیں جو سر دا پرسا دیونا علی دی دھی دی سنت ہے او میں قربان ہو جاواں چلو میں تے چھنے دا پیامی تیری آنکھیں ہنجو دیکھ کے کوشش کرے نا جو کچھی دا ذاکرہ سمجھا کے پڑھا کربلا دے وچ ڈامی دا دے چڑھے تے ترائے ہستیاں سب تو زیادہ مصروف رہی ہیں پہلی ہستی حسین بادشاہ دوجی ہستی عباس بادشاہ تے تریجی ہستی علی دیاں تھیاں تھوڑا حق بندا ہے میں تو پوچھو آئی نہ دا ڈپٹی کیڑی آئی کربلا چ کم کیڑا آئی عباس جوانہ کو سوار کر کے تیار کر کے تے زین تے بلاوے ہا کچھ ایسے فوجی ہیں جڑے زین وچ باہی نہ ہن سنگدے تے میدان دو بھیجے ہا جڑا میدان دو ونجے آنا تے آکھے میرا چھیکڑی سلام ہوئی اکبر دا بابا آکھے اگالا نہ تھی میں غریب ملن پہ آن گئی آکے حسین شہیداں دی لاشاں چاوے آ یہ طریقہ پڑھ کے لکھا ہے حسین جیڑے شہید دی لاش دی آئی جنگ نہ لاش چاہیے سی کہیں پاسو تیر لگے ہا کہیں پاسو نیزہ لگے ہا جیڑے اوکے یا سوکے غریب پترہ تے پھراما دیاں لاشاں چاوے آ تے دوتری جیاں ہستیاں مصروف رہی ہیں علی دیاں تھیاں حسین بادشاہ جیڑے جوان دی لاش خیمے چ گھناوے آ علی دیاں وال کھول کے آ کے نا میرا اللہ ہن تیرا دین بچ پوسی بھلا ہوئے جی نہائی کی تھی میرا اللہ ہن تیرا دین بچ پوسی اور میں قربان ہو جاؤں پتر مارے گئے بھرا مارے گئے دو قربانی حسین دیاں بچ گئیاں ایک 32 سالاں دا علی بھی 6 مہینہ دا علی عباس اپنے خیمہ دے وچ آئے فضل دی امائی سر تے برکا پاتی کھڑی ہے فضل کچائی کھڑی ہے راہ دے دی کھڑی ہے تے آدھی ہی کو جملہ کھڑی ہے سردار دی دی نوکر آیا تا تے جو بھیجے سا ضرور انہاں کو آخری لفظاں نال پیارے آیا تا بھیجے سا ضرور عباس سامنے ہے فضل دی پاک ماں فوجاں دیکھ کے گھبرا گئی میں وطن تے کو پوچھے نہ شام جانے تے میری آلیا جانے نہیں سردار سکی کوئی نہ لیکن رون دی اس واسطے کھڑیاں وطن تو ذمہ چاہیا بھی نہ تسران جیسا نہ بکھران جیسا عباس تو تا مصروف رہی آئی میں جو حسین بادشاہ دی 4 سالاں دی دھی خالی جام چاہ کے ہر خیمے چوئیں دیئے دیا دی ایکا گال ایک گھٹ پانی دا ہویا میں 10 گھر بچ پویا عباس ہر تے خیمے چھک یا 2 باری گئی ہے تے پہلے خیمے چھ کئی باری آئی ہے پوچھ دیا گالے ہیں میری چاچی میرا چاچا نہیں آیا آگے جی میرے آخری بار حسین بادشاہ دی تھی آئیے میں کوشش کی تھی جو حسین دی تھی میرے تے سوال نہ کرے میں آندہ دیکھ کے قرآن دی تلاوت شروع کی تھی سکینہ آکے خیمہ دی چوگ پکڑیے میں قرآن دی تلاوت کریں دی رہی ہوں مسومہ چپ کر کے دے دی رہی ہے میں تلاوت کریں دی رہی ہوں چپ کر کے دے دی رہی ہے کافی دیر تا چپ کر کے دے دی رہی ہے وہ تسمان دے پاس مو کر کے دیا میرا اللہ شاءاللہ غریب ہی کوئی نہ ہوئے ہمیں قربان ہو جاواں کربلا چسگے دے غریب جی گئے سارے نال لیندے کوئی نہیں میں جلدی دے نال مسومہ کو حال ہے میں کہ مسومہ بات اپنی کریں دیا تیرا چاچا آیا پہلے تے جو بھی جیسا ایڈو عباس تورے بھتریجی دو جیڈو سیدان دا 84 یتیم آکھنا خالی جام چاہ کے مسومہ دے کول آئے تیا کہ جی سکینہ وعدہ کیتا ہوئی چاچا آسی دا پانی پلوے سا چاچا خیمے چاہ کی جولسا کو پانی گنوا دے وانا کنہ اللہ کے سکینہ اٹھائیں جتا چاچا ہے عباس سامنے آکے مسومہ حکم چاچا میرا بھیرا ڈاٹا تس ہے ایک گھٹ پانی دا ہویا میرا بھیرا بچ پویا میں آکے ایک گھٹ پانی دا ہویا میں کو ایک گل کا جواب دو 6 مہینہ دے بچے چوکھا پانی پینے چاچا ایک گھٹ پانی دا ہویا میرا اثر بچ ہویا چاچا منت لا میدان لگوائیں تے پانی گھننا عباس نے میں ہاتھ جوڑن مسومہ دے کو
آکھے سی مسومہ میں تے کئی بار تیرے بابے دے کو لگیاں جو میں کو میدان بھیج اکبر کو برچی لگی ہے تو میں آدھریاں میں کو بھیج قاسم تے گھوڑے بھجن تو میں آدھریاں میں کو بھیج اونا محمد تزین چھٹی ہے میں آدھریاں میں کو بھیج رب جانے تیرے بابے دی کیڑی مجبوری ہے میں میدان دا نا چہندہ آدھے ہائے والیا تیرا پردہ تے کو کی میں ٹھورا تیرے آسرے تے تمہیں آلیا وطن تو کھینا آیا طریقہ دیئے عباس کو مشک سکینہ پوائی مشک اس واسطے پوائی سی جو طریق گوائی دیوے جو عباس کو دورن آلی مسومائیں اتھنگے نا یہ جتا علی دی تھی رون دی بیٹھی آئی تو کولا کیسے ایسی پھوپی میرے چاچے کو اجازت دے ہوا علی دی دیا کہ اجازت میری تیرے کو لباس بے شک تروان منع نہ کریں دی لیکن ہکا منت لا تو ڈرا وینے تیرے بعد دسا رولو وینے ہکا منت چلا گھوڑا خیمہ دے اندر منگا میں تے کو گھوڑے تے سوار تھی نہ دے دیاں میں سنائیں گے میرا بابا گھوڑے تے سونا وجہ لگتا ہاں تے تمہیں میرے بابے دیاں شکلہ آنا عباس تو گھوڑے تے سوار تھی میں تے کو گھوڑے تے سوار تھی نہ دیکھ سا میں کرن شام دے اوکھے پاند تے جنہ کوئی گھوڑے سوار دیکھ سا میں اکسا میرا علمہ علیہ سواری کریں دا آئی دی رات دا صدقہ میں دعا پیا کریں دا مولا شاءاللہ تینو کربلا میں بکھاوے کافی ساری کائنات لگیاں ہوئیاں خیمت پاج عباس گھوڑے دی باغ پکڑ کے تو دان دے پہلی کائنات تنبور ہوئی دوجی ہوئی تریجی ہوئی چوتھی ہوئی پنجویں ہوئی میں سن 2019 دے وچ بلڈ چوک ٹیکس لے اشرفیہ پڑھدا میں یہ جملہ پڑھائی میرے حصے دی نوکری موک گئی آئی میں دے دانے کہ تسا کتنے گروہ سنگ دے ہی عباس جے میرے علی دی دی خیمہ دے باہروں آئے تو گھوڑا روک ایسی تو حق بندہ ہی میری تے سوال کرو عباس کام کیڑا کیتا ہے جڑے بندے کو ذاکری نال پیارے مولا عباس نے سر امامہ لہائے امامہ لہا کے تے گھوڑے دی اکھیں دو تے پٹی بننی شروع کی دی سی پٹی بندہ کڑے تے رو رو کیا دے کڑے گھوڑا میری مجبوری ہے اندر علی دی تھی دے کھلے ہوئے والین مایا دا عباس آئی تا گھوڑے دی اکھیں دے پٹی کڑا بندہ ہے اون ویلے کتھا ہمیں جدہ 5 لاکھ بدبائی دا مجمع ہر موڑ تے ہر چوک تے آدھی آئی چادر دیو میں خالی ولی ماں دی تھی امیر جدہ ہاتھ نہیں آیا نہ کہنا عباس خیمہ دے اندر آیا ہمیں قربان ہو جاؤں عباس نے گھوڑے دی باغ تے ہاتھ رکھا ہے کہیں ویلے سجے دیتا ہے کہیں ویلے کھبے دیتا ہے علی دی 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 آواز پہ دی غازی کہیں کو دیتا ہے رنائی مولا رو رو کے آدھے علی دی دی کہ میں گھوڑے تے چڑھن لگدا میں کہیں پاسو اکبر آندہ کہیں پاسو قاسم آندہ کہیں پاسو محمد آنے آئے نائے میں گھوڑے تے چڑھدا پیا میں کچھ چڑھاوان آلا کوئی نہیں رونا لے عباس دی گال ختم نہیں ہوئی یا کوچ جگ میں دیا لات ہے عباس بیان دے بسم اللہ چاڑاؤ قاسم دا استاد والی دی عباس بیان دے کون ہے میں گوکے ویلے گھوڑے تے چڑھاوان آلی مدی ہوئی گو کہیے چاچا میں کو سنیان میں تیری بیوہ بدری جی کبرائی کھڑیاں غازی دمت کوچ چال گئے واز بیان دے آیا قاسم تیری جوانی عباس کو گھوڑے تے سوار کی تے محرہ لبین پہ سمینا عباس کو گھوڑے تے سوار کی تے جے ملے عباس کو گھوڑا ٹورے علی دی دی دوئیں بائیں مکھائیں دوئیں بائیں ودا کے تے بھرا کو سر مار کے آدھے تو ٹوریا بائیں میں کنتے ویسا کل ملنے کے بڑے مرکی میں پیسا میرے جنگی ہائے نے نکلی رمی علی دی دی تے غازی دے گل چپائیں پا کے آدھے تو ٹوریا ویلے میں کنتے ویسا کل ملنے سے بڑے مرکی میں پیسا چادر کیسا ہاتھ الٹے بدیسا چادر لٹیسا ہاتھ الٹے بدیسا درکار ویسا اس کون روندہ میرا سلارے مولا قاضی عباس میدان چاہے جڑے
رنگ نال مشق کری سی سارے جان دے ہی گئی یہ نو کمی نہیں عمر ابن سعد اعلان کیتے اگر خان پاک خیمے پہنچ گیا سجدی ہو جنگ ہر ویسوں انہاں 14 حملہ کیتا ہے ایک کمی نہیں ہو جی آوار کیتا ہے مولا باز سجا بازو کلم ہوئے آواز پیان دی وانیو سکینہ دی ویل بے کمی نہیں ہو جی آوار کیتا ہے جدو جا بازو کلم ہوئے آواز پیان دی وانیو سور دی ویل اوکے یا سوکیں کوشش کریں دا رہ گے مشقت اس نے موج پا کے جو پانی خیمہ تائیں پہنچا گنا ایک کمی نہیں ہو جی تیر مارے جو تیر مشق جو لگائے مشق دا پانی لڑ بھی ہے کچھی دے بزرگ دا کر پڑھ دے انہیں پانی نہیں لڑا باز دی 32 سالہ دی محنت لڑ پئی ہے دے ویلے باز دے بازو کلم ہوئے نو ویلے منظر کھڑا ہاتھ کلم تھی گئے رکھ سار رہا گردن تھے لگانے والے علمدار دی آواز بیان دے میں کوں پاسے تو گھن ون گھوڑا ہوئے ڈھیر حجم میں خودین تو لانا بن بازو آنگے نہ دیکھے چنے امام امام ہوندے بندے بھرا دے دل دا ارادہ سمجھے سید تو ڈبا چھوٹ گیا ہے بندے بھرا گسل مار کے ودا دے میں تو دور نہ بنے رب جانے حسین کی میں عباس دی لاش دے آیا ہو سی اکبر لتھے تے نسا کھمیں غریباں قاسم تے گھوڑے بھجن تا حسین نہیں آکھا میں غریباں اونو محمد تو دین چھٹی تے نسا کا غریباں جے ویلے عباس لتھے ہوں ویلے کمر تے ہاتھ رکھ کے دادا ہن میں غریب تھی گیا عباس دی لاش دے آ بیٹھے حسین براد سر چاہ کے پاتے چولی دے کسی عباس جاگ میڈو دیکھتے کو کربلا دا غریب ملنا ہے عباس دی آواز بھی سردار منت اللہ میری لاش خیمے نہ گھنوائیں جداکل نہ خیمے نہ گھنوائیں تو حسین براد دی معصومیت جڑا وین کیتے چمویر دی مت جابیر اکے تیری موتے نے کمرے نیوا جوڑی جمرے دی کمر دا زور ہوندے نا عباس دیا پھرا آئی رب جانے حسین پھرا دیا سہ کے میں گیا عباس جو آکھے میری لاش خیمے نہ گھنوائیں میں کوئی کے گل جواب دسو عباس دی لاش خیمے نہیں گئی حسین بادشاہ خالی مشق علم چاہ کے ٹرے منظر کیڑا عائشہ اٹھیا میرے کنگل لا کے ٹورا کھالے مشق علم چاہ کے شاہ اٹھیا میرے کنگل لا کے ٹورا کھالے مشق علم چاہ کے وردہ جھنڈا سیاد جا بابا جھنے نٹھا تا ہر کہیں جے خیمہ دے دروازے تے پھین ڈٹھے میں کہیں نہیں نٹھا ہوں ویلے فین کر کے آجے کڑی روے بی بی پکڑ کے دارے آنکھیں چنوے رن میں ڈٹ کریں کڑی
پا